بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، تمام ویوور، تمام سبسکرائبر۔ دوستو، میں عمران اسلم وڑیچ، حال مقیم سعودی عربیہ۔ تسی ویکھ رہے ہو دوستو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو، سب تو پہلے اپنے مویشی منڈی ٹی وی نو لائک تے سبسکرائب کر لو تاکہ تواڈے تک ساڈے مزید اچھے تو اچھے جانوراں دی تصویراں، ویڈیوز، معلومات آندی رہے ساڈے چینل دی۔ ساڈی دوستو امید ہے تہانوں ساڈا چینل وی پسند آندا ہوئے تے ساڈی ویڈیو وی اچھی لگدی ہوئیاں۔ جے دوستو کو کمی بیشی ہوئے تے تاں وی دس دیا کرو۔ سب تو پہلے میں سب دوستاں دا بہت مشکور ہاں جنہاں اس چینل نو لائک کیتا ہے، سبسکرائب کیتا ہے، پروموٹ کیتا ہے، کمنٹ کردے ہو، لائک کردے ہو، بہت بہت شکریہ۔ دوستو، اے گاں زبیر شاہ بابا جی نے ریاض وچ مقیم نے، حال مقیم، پچھو مالا کنڈ دے نے، مالا کنڈ دے مانسیرا، اس تو اگے مالا کنڈ آندا ہے یا مانسیرے تو میرا خیال پہلے مالا کنڈ آندا ہے، اتنا نہیں پتہ لیکن مالا کنڈ ہے گاں جانی۔ دوستو زبیر شاہ صاحب، اللہ پاک بابا جی نو زندگی دے، صحت دے، تے علی وی ہے اچھے بندے دنیا تے ہے جے۔ دوستو اس گاں دی اپلوڈ نہیں سی کیتی، گاں نیٹ تے اپلوڈ نہیں، بابا ہوراں دا مہینہ مہینہ ڈیڑھ ہو گیا رابطے جے وچ، ناراض وی ہو گیا سن، کچھ گاواں میں انہاں نو ٹوریاں تے او گاواں اس تو وی اچھیاں سن، پیچھے ایک جرسی فریزین گاں سی، پھر او وڈی گاں گئی۔ اپلوڈ کرن تو پہلے میں بابا جی نو ٹوریاں، میں کہ بابا جی اے گاواں آئیاں نے چیک کرو، اے گل ہے جی۔ ٹھیک ہے، بابا جی نے میرے والد صاحب نے زیادہ عمر ہے میرے کو تصویر ہوئی تو میں انشاءاللہ آخر تے انہاں دی تصویر بھی میں لاں دا اپلوڈ کراں دا۔ اس تو بعد آ گئی گل دوستو، اے بابا جی نے ایک بیوہ عورت ہے، تین بچیاں نے اودیاں، اونوں گاں لے کے دتی ہے، ٹھیک ہے جی، اپنے کولوں پیسے پائے نے، آپ بھی فی الحال کوئی کام کاج نہیں، بڈھے ہوئے پے نے، پتہ نہیں کردے کو نہیں میرا خیال ہے، تے اور بھی مل ملا کسے نوں آکھیا نے، اتھے بھی اتھے انہاں پیمنٹ دتی ہے 1,63,000، 1,500 روپیہ جی کٹوتیاں بینک دی، وہ بھی انہاں دتے نے، ٹھیک ہے جی، کرایہ بھی انہاں دتا گاں دا۔ اللہ پاک بابا جی نو زندگی دے، صحت دے، تے انہاں دا اے عمل اللہ پاک قبول کرے، تے اللہ پاک اے گاں دی زندگی کرے، صحت دے، اے اللہ پاک انہاں دے نصیب کرے۔ دوستو ضرور آمین کہو، ضرور کرے ہو، دعا بھی کرے ہو، ٹڈو کرے ہو، دلو دعا دیو، غریب کار چلی جائے۔ دوستو بہت اچھی گاں ہے، بہت نسل والا جانور ہے دوستو، اگر نصیب نے انہاں دے پھر بھی، تے یعنی کہ بہت نسل والا اچھا جانور سی، لوڈ ہی نہیں کیتا، بابا جی نے ٹوریا سی، بابا جی گاں ویکھ لو۔ اس تو بعد شاہ صاحب نے ٹوری سی ہے گاں، تے گاں ٹوری کون سی دسی سی، میں کہ دو گاواں آئی ہیں شاہ صاحب آ کے دیکھ لو، لیکن انہیں ایک بھی نہیں لئی، رابطہ کر کے اس تو بعد رابطہ نہیں کیتا۔ اللہ پاک زندگی دے نے، صحت دے نے، ساڈے واسطے محترم نے، قابل احترام نے، خوش رہن۔ تے اس گاں دا ہو گیا سی، دوستو دعا گواں اللہ پاک خیر ہی ہو، آفیت نال اے گاں، اے جانور انہاں دے گھر پہنچائے، انہاں دی منزل مقصود تک پہنچائے جی، تے اللہ پاک خیر ہو، آفیت ڈرائیور واپس آئے جی۔ تے دوستو دعا منگنی چاہیے ہے، اگو اللہ پاک بہتر کردا ہے، کچھ گلاں اللہ پاک تے چھڈ دینی چاہیے نے، تے انشاءاللہ جیسا گمان کرو دے، جیسی سوچ رکھو دے، اللہ پاک ویسا کردا ہے، تے انشاءاللہ بہت اچھا جانور ہے، اللہ پاک دی زندگی کرے، صحت دے، تے امید ہے اس حام بھی لین دے۔ تے ماڑا بندہ دوستو، اللہ ماڑیا کسے نوں وی نہ کرے، تے اللہ کرے تے اس گاں دے اللہ پاک اتنے کو رنگ لائے، اللہ پاک ایک تو انہاں دیاں کروڑ کرے، آمین یا رب العالمین۔ یا اللہ پاک اس گاں نوں زندگی دیں، صحت دیں، بخت لا دیں، بہت ماڑے گھر چلی ہے، تے اللہ پاک انہاں دے نصیب کرے، تے اللہ دی زندگی کرے دوستو، تے اللہ پاک شاہ صاحب دی بھی زندگی کرے، بابا جی دی بھی زندگی کرے، بابا جی نوں وی صحت دے جنہاں کم کیتا ہے۔ دوستو اس چیز دا اجر تہاڈی سوچ تو وی زیادہ ہے، جڑے بندے پڑھے نے میرے تو وی زیادہ سمجھدے نے، اس چیز نوں جاندے نے، ساڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی ارشاد فرمائے ہے، تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیثاں بہت موجود نے، تے باقی انشاءاللہ اللہ پاک بہتر کرے، اللہ پاک خیر و عافیت نہ لے گاں، انہاں دے گھر پہنچے، انہاں دے منزل مقصود تک پہنچائے، انہاں نصیب کرے جی، چونی پینی چگنی دینے جی، تے اللہ پاک بابا جی نوں وی صحت دے جی، جنہیں کام کیتا بہت وڈا کام کیتا نے دوستو،
ਅਤੇ ਆਪਣੀ ਮਵੇਸ਼ੀ ਮੰਡੀ ਟੀ ਵੀ ਨੂੰ ਦੋਸਤੋ ਲਾਈਕ ਕਰਨਾ ਮਤ ਭੁੱਲਿਓ, ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਲਓ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਨਵੇਂ ਹੋ। ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਦੋਸਤੋ ਅਸੀਂ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗੇ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ। ਅਤੇ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ ਵਾਚ ਕਰਨ ਦਾ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਦੋਸਤੋ। ਕਦੀ ਕੋਈ ਗਲਤੀ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਜ਼ਰਤ। ਰੱਬ ਰਾਖਾ ਜੀ।